سنی فریاد میری تے تینو زلجنا جیڑی نکلی سی اصغر دے حلق وچوں تے اس خون دی تار دا واسطائی جیڑی نکلی سی اصغر دے حلق وچوں اس خون دی تار دا واسطہ ہی تے دن حشر دے ایس محفل نو او ربا میرے آبری کر دے تے تینوں پنجاتے بارہ ربا ڈاڈیا اس محفل نو بری کر دیں تے تینوں پنجاں تے بارہ دا واسطہ ہی سونے نبی دا دیوانہ عرضہ کردا ہے ہاڑے پاندا ہے وہ کس طرح پاندا ہے گلزار او میں پوے گلزار مدینے والے جی سترو دے دلوا مدینے والے جی نبی دے سردار مدینے والے جی سترو دے دلوا مدینے والے جی مسلمانوں میں او دی تعریف شروع کیتی ہے جنہیں واسطے کائنات بنی ہے تے ذرا توجہ میرے والو کدھر نہیں جاندا ایتھے ہی ہے ہاں جی 1 2 3 4 اللہ ہوا دے ہوا تمریا ہو کرن پیا
ਵੀ ਆਂਦੇ ਵੇਲੇ ਸੁਭਾ ਦੇ ਦੱਸਾਂ ਕੀ ਮੈਂ ਹਰ ਤਰਫੋਂ ਕੀ ਸਦਾ ਹੋਈ Thank you.